مکے دے کافر سارے نبی دے کول آئے بیٹھے وچ ابو جہل ابو لہب عتبہ عتیبہ تے نبی پاک علیہ السلام کو آتے بیٹھے یہ تو سچا انہوں نے لفظ دیکھو ان کانا ھذا ھو الحق اگر تو سچا نبی ہے اگر تو حق کے تے امطر علینا حجارتا من السماء اگر سچائے تے آسمان دو پتھران دا می وسا ابو لہب سالے نبی کو آکھن لگا جے سچا نبی ہے تا آکھ رب کو ہونے پتھر وساوے اوِئْتِنَا بِعَذَابٍ عَلِيمٍ یا ساڑیاں شکلاں بدلاوے یہ ان کافر خود پہ آدن پتھر وسوا یا شکلاں بدلوا جے سچائیں جے حقیں سچیں آکھ ساڑیاں شکلاں بدلواؤ چھوڑ پتھر وسا کے مکا چھوڑ توجہ کرو میرے نبی عرض کی تھی مولا اے بیمان ول ول مطالبہ کریں ول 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 اسرار جڑا رب جواب دیتے سنانا لائے اللہ فرمایا ما کان اللہ لیعذبہم وانت فیہم ربک محبوبہ نہ پتھر بسے سا نہ شکلہ بدلے سا اے اللہ اے حقدار بدکار ربک محبوبہ انہ بیمانہ دی بدکاری دیکھا یا محمد دی یاری دیکھا فرمایا محبوب اگر پتھر بساواں شکلاں بدلاواں تے کو رحمت للعالمین کون سدیسی اے حبیب انہا بیمانہ دے مکالے کو دیکھا یا محمد کملی والے نوے اچاکو سبحان اللہ حضرت اللہ فرمایا ماں کا